مشکل لفظ کا کہہ دے تو آپ کو سمجھ نہ آمن تے نہ بولو اونچی آواز دے نال آکھو نا سبحان اللہ. بھائی محمد سعید صاحب دی خوشی دی محفل دے وچ جڑے دوست احباب تے ساتھی ٹر کے آئے بیٹھے ہو تے تہاڈا بھی حق بندا ہے جویں حضور نے ذکر دی محفل ہے تساں ہی میں خوش کی تھی کہ نبی دے نام تے چھڑو بیٹھے. سبحان اللہ سبحان اللہ. آؤ نبی سید غلامو قبلہ بھائی جاوید صاحب اللہ تہاڈی زندگی اندر برکت عطا فرماوے. عرض کرنا چاہنا کوئی کیا نظر پیا کرے نا ملکوت دا سردار وی سدرات ول کے رک گیا. ملکوت دا سردار وی سدرات ول کے رک گیا. جبریل تو اولے جو ہے جبریل تو اولے جو ہے رستے تیری نالین دے. جبریل تو اولے جو ہے رستے تیری نالین دے. جو جگلا سگدا یاسر کا سب رب پاک دی دیوے اگر میں کو کوئی. یاسر کا سب رب پاک دی دیوے اگر میں کو کوئی. میں کو کوئی انسان انسان میں دو جہاں بدلے تیری نالین دے. انسان میں دو جہاں بدلے تیری نالین دے. تو جگلا سگدا نہیں قرضے سبحان اللہ نالین دے. کاندے پے سارے جہاں صدقے تیری نالین دے. نو جگلا سگدا نہیں قرضے